اعزازی ہر فرمان تے دتا پہرا آپ پناہیں ہو کے۔ تے توں میرے جدن میں من بیٹھا، ایہا بھوگیا جرم سزائیں ہو کے۔ تیں واہ لجپال توں صدق ونجاں، توں سائیں نہ بنیا سائیں ہو کے۔ اور ہک شعر میرے بھرا سیٹھ عمران صاحب، جملہ سنگت، کہ ساڈا دعویٰ ہے، جے تائیں ساہ چلدے اساں سنگتاں نال سٹینڈ آں۔ دشمن لئی اگ دی وادی ہیں، سجناں لئی امن دی لینڈ آں۔ اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ اے بھلا کئی پچھے جاسی کیوں بھج گئے، اساں کملیا آپ برینڈ آں۔ اور میاں وجاہت ننگیانہ صاحب، بھائی سہیل انجم ننگیانہ صاحب، ملک ابوبکر اعوان صاحب، اعوان صاحب، جیہڑے اپنے آپ وچ مست ہوندے ہن، ٹرے کہیں دے قطعاً مگر نہیں۔ اللہ خود نگہبان غریباں دا، رہنی غربت چوکھی چر نہیں۔ بھاویں جان وی جاسی لگ جاوے، کیتی گل توں سکدے پھر نہیں۔ جیڈے گھول طوفان حالات دیون، ویکھے راٹھ نویندے سر نہیں۔ اور ہک ہور شعر کہ سر چا کے، سر چا کے ٹھاٹھاں دے جیندے ودے ہاں، کسے نال اج تائیں خطا کوئی نہیں کیتی۔ نوکری سجن دی سمجھ کے عبادت خدا دی قسم اے قضا کوئی نہیں کیتی۔ بختاں دی پھٹ توں حیا نہیں کریندے، سجن ورجو سنگدل پجاری انا دے۔ شکوہ نہیں جاسی بشر بے وفا تے، جو زندگی وی کہیں نال وفا کوئی نہیں۔ پیر حسن شاہ صاحب آفیسر پنجاب پولیس، ملک ابوبکر اعوان صاحب آفیسر پنجاب پولیس۔ اعوان صاحب نوں آکھیں تن کڈھ کے اوکھیاں بہاراں چوں، ہا ہس کے لایا ہاں نال اے۔ اے چچلاندی تیری زندگی نوں دتے ساہ اپنیاں ساہ نال اے۔ ہن محسن نال مقابلے کردا ایں، آئے بخت دی عارضی چھاں نال اے۔ توں وی چوہدری اعجازی بن گیا ہیں، ناں لا کے ساڈے ناں نال اے۔ اور میں لج دی نیتی، میں لج دی نیتی نماز دے اندر رکعت ہک وی قضا نہیں کیتی۔ سر نوں چا کے ضرور رکھے پر اپنی اکھ بے حیا نہیں کیتی۔ وچ محبت دے شرک اللہ تا اعجازی اج تائیں گناہ نہیں کیتا۔ او 302 توں وی وڈا مجرم ہے سانگے وچ جیں وفا نہیں کیتی۔ جی محترم بھائی حاجی مجید گوندل صاحب، بھائی سہیل صاحب، حاجی فیصل صاحب، چنگے بے شک جرات توں ودھ کریے، کم ظرف نبھا نہیں سکدے۔ چنگے بے شک جرات توں ودھ کریے، کم ظرف نبھا نہیں سکدے۔ بنے بھیڑ تاں بھیڑ اچ چھڈ ویندے نیں، بھارے سجن دے چا نہیں سکدے۔ اور ساری زندگی وچ کم ظرف جیویں کر قطعاً وفا نہیں سکدے۔ انجے اعجازی چنگیاں کیتیاں نوں بندے راٹھ بھلا نہیں سکدے۔